تھوڑے سامنے رمضان دے اپنے پہلے جمعے مخاطب ہو رہے ہیں اور دانشور اس جگہ تے گل کہندے مغربی کہ امریکہ نہ تے اسامہ نو مارنا چاہتا سی نہ ملا عمر نو مارنا چاہتا سی بلکہ وسطی ایشیا دے اندر تجارتی اڈیاں تے قبضہ کرنا چاہتا سی جے دے اندر امریکہ کامیاب ہو گیا. تسی ویکھ لو مسلمانوں دی اس حکومت نو گرا دیتا گیا. طالبان دی حکومت وہ حکومت سی جس حکومت دے اندر خلفائے راشدین دی ایک ایک سنت دی جھلک نظر آتی سی. ملا عمر ایک ایسی شخصیت کا نام ہے کہ جے دے اندر سیدنا فاروق اعظم دے جلال دی جھلک نظر آتی سی کہ ملا عمر اپنے موڈے تے ایک صافہ رکھ کے سارا دن گلیاں دے اندر حضرت فاروق اعظم دے سنت دے مطابق گشت کردا سی کہ اگر افغانستان دے اندر کوئی کتا بھی بھوکا مر گیا تے کل قیامت والے دن ملا عمر خدا دے ہاں جواب دے گا. ایسی حکومت جنہوں نے بت توڑ دیتے، ایسی حکومت جنہوں نے فحاشی ختم کر دیتی، ایسی حکومت جنہوں نے عریانیت ختم کر دیتی، بت انہاں دے پاش پاش کر دیتے، کفر دی اکھاں دے اندر وہ حکومت لڑکتی سی. لہذا انہاں بے ایماناں نے ایک تیر دے نال دو شکار کھیلے، ایک تے مسلماناں دی حکومت نو ختم کر دیتا، دوسرے نمبر تے اس علاقے دے اندر قبضہ کر کے ایشیا دے اندر تجارتی معاملات دے اوتے قابض ہو گئے. ایک نقطہ نظر. دوسرا اس تو بعد جدو انہوں نے اتوں فراغت ہو گئی فوراً انہوں نے صدام حسین دے خلاف تحریک چلا دیتی عالمی میڈیا تے، چونکہ بی بی سی انہوں دا، سی این این انہوں دا، ٹوٹل میڈیا پوری دنیا دا انہوں دا میڈیا دے اتے الیکٹرانک میڈیا پرنٹ میڈیا تے قبضہ کر کے صدام حسین اور عراق دے خلاف انہوں نے ایسا چرچا کیتا کہ پوری دنیا دے اندر صدام حسین نو بھی انہوں نے گالی بنا دیتا اور الزام کی لگایا کہ مہلک ہتھیار صدام حسین دے ملک دے اندر موجود رہے، جراثیمی ہتھیار موجود رہے، انہوں نے ختم کرنا امریکہ دی ذمہ داری ہے اور امریکہ جتھے بھی کوئی دہشت گرد نظر آئے گا اگر افغانستان چاہے اس نو بھی ختم کرے گا اور اگر پاکستان دے اندر نظر آئے اس نو بھی گرفتار کرے گا، اگر عراق دے اندر نظر آئے اس نو بھی ختم کیتا جائے گا، اگر کشمیر دے اندر، دلی دے اندر یا مختلف شہروں دے اندر، الجزائر دے اندر، یمن دے اندر جتھے جتھے مسلمان ملیشیا دے اندر سر اٹھان گے دہشت گردی دا لیبل لگا کے، اسامہ بن لادن دا لیبل لگا کے، القاعدہ دا لیبل لگا کے اس مسلمان نو جدو چاہے جتھو چاہے امریکہ اٹھا کے لے جا سکتا. اس وقت تسی ویکھ لو پوری دنیا چ ہی ہو رہا ہے کہ امریکہ جس شہر تے اگر آئے آ کے اتنے الزام لائے کہ القاعدہ دے نے تو ساری حکومت بالکل جواب دے دے گی کہ جناب ہاتھ بن کے اسی کہندے ہیں کہ اسی مداخلت نہیں کریں گے، جاؤ جا کے گرفتار کرنا، بلکہ معاونت بھی نام کر دیں. پوری دنیا دے حکمران انہاں دے سامنے بے بس ہو چکے. امریکہ پوری دنیا تے غنڈہ گردی کر رہا اور اسلام نو دہشت گرد مذہب ثابت کر رہا، حالانکہ اسلام دہشت گردی دی اجازت نہیں دیتا، حالانکہ اسلام امن اخوت بھائی چارے کا درس دیتا. اسلام نہیں انسانیت دے حقوق دے علم نو بلند کیتا، امریکہ نے انسانیت دے حقوق پامال کیتے، عراق دے اندر پامال کیتے، افغانستان دے اندر پامال کیتے اور اس وقت کیوبا دے قیدیاں دے اتے انسانی حقوق دی جتنی بھی قدرہ نے انہوں نے پامال کیتا جا رہا جے. اگر تسی سینے تے ہاتھ رکھ کے سننا چاہتے ہو تو خدا دی قسم جڑے کیوبا دے اندر قیدی ساڈے مسلمان اس وقت گرفتار نے انہوں نے ایک روٹی
5 بندیاں نوں روزانہ دتی جاتی، ایک روٹی 5 بندیاں اور ایک پانی دا گلاس، داڑھی نوچی جاتی، توہین کیتی جاتی کہ افغانستان دے کنٹینراں دے اندر بند مجاہدین انہاں دے جسماں تو گوشت ختم ہو چکیا ہے، ہڈیاں نکل آئیاں، انسانی ڈھانچے نظر آندے، گوشت ختم ہو چکیا۔ اتنے مظالم امریکہ اور اس کی ذریت کر رہی ہے کہ جہدے تو تانوں باخبر کرنا اور اس وقت عالم اسلام نو بیدار کرنا سب تو اہم ذمہ داری ہے۔ دوستو، افغانستان تو بعد عراق تے بربریت جارحیت امریکی گنڈیاں نے کی اور افغانستان چو اتنے مظلوم لوگاں نو گرفتار کر کے جہازاں دے اندر سیٹاں دے نال بن بن کے جکڑ کے بیڑیاں لگا کے ہتھ کڑیاں لگا کے اکھاں تے پٹیاں بن کے کیوبا دے ایک ساحلی سمندر دے اندر ایک جزیرہ ہے، اس جزیرے دے اندر جا کے انہوں نے بند کر دیتا۔ اج بھی 800 مسلمان اس جزیرے دے اندر موت و حیات دی کشمکش دے اندر، 800 مسلمان کہ جنہوں نے روزانہ ایک روٹی دیتی جاندی، 5 بندے کھاندے۔ اندازہ کرو، 5 افراد، 5 انسان، ایک روٹی چھوٹی جی اور ایک گلاس پانی دا 5 بندیاں نو دیتا جاتا۔ اتنے مظالم کیتے جا رہے ہیں اور انسانی حقوق دیا تنظیماں NGOز خاموش بیٹھیاں، کوئی یہ دیتے وویلا نہیں کر رہی، کوئی یہ دیتے بول نہیں رہی، کوئی یہ دیتے عدالتاں دے اندر نہیں آ رہی، کوئی پریس دے اندر، کوئی میڈیا دے اندر NGOز نہیں آ رہی، انسانی حقوق دیا تنظیماں نہیں آ رہی۔ انسانی حقوق دیا تنظیماں صرف کافراں واسطے بڑیاں، خدا دی قسم مسلمانوں واسطے نہیں۔ مسلمانوں، اپنے اندر غیرت پیدا کرو، اپنے اندر حمیت پیدا کرو، اپنے اندر جرت پیدا کرو۔ جیڑا کلمہ سرور کائنات نے سانو عطا کر دیتا ہے، اس کلمے نے ساڈے تو تقاضا کیتا ہے غیرت دے نال کفر دے نال ٹکرا جاؤ، اسلام دے سربلندی واسطے اپنی جان بھی قربان کر دیو تے مال بھی قربان کر دیو۔ غیرت حمیت اس نو ججوڑ دیا ہویا اپنے مسلمانوں واسطے، اپنے بھائیوں واسطے سانو سوچنا پے گا، میدان کے اندر اترنا پے گا۔ لہذا امریکہ نے افغانستان، عراق اور اس تو بعد ہن الجزائر، ایران، پاکستان، سعودی عرب دے نام بھی انہاں دی ہٹ لسٹ دے اوتے آ چکے ہیں۔ تسی ویکھ لو انہاں 10 دنوں دے اندر سعودی عرب دے اندر مکہ المکرمہ جان بوجھ کے نام لا کے الزام لگا کے کہ اتھے القاعدہ دے لوگ نے، اتھے اسامہ بن لادن دے لوگ نے، امریکی مکہ المکرمہ دے اندر داخل ہون دی سازش بنا چکے۔ ریاض دے اندر دیکھ لو، سعودی عرب ریاض پچھلے دنوں اتھے بھی امریکہ یلغار کر رہا، القاعدہ تنظیم دا الزام لگا کے مختلف عربیاں گرفتار کر رہا۔ اسی طرح مکہ المکرمہ دے اندر بھی، سعودی عرب دے اندر، جدہ دے اندر، مختلف اسلامی شہراں دے اندر، اسلامی ملکاں دے اندر جہدے تے امریکہ چاہتا ہے الزام لگا کے اپنی FBI دی ٹیم لے کے اور اس ملک دی حکومت نو نال لے کے چھاپا ماردا جے۔ مسلمانوں بیدار ہو جو، امریکہ مکہ المکرمہ چ بھی داخل ہون والا جے۔ آؤ اپنی صفاں دے اندر اتحاد پیدا کریے اور اپنے اندر پیار تے اخوت تے یگانگت پیدا کر کے امریکی تے برطانوی گنڈیاں دے سامنے سندے سکندری بن جائیے، جس طرح حضرت مولانا احمد علی لاہوری بڑے سن، جس طرح مولانا عبید اللہ سندھی بڑے سن، جس طرح مولانا حسین احمد مدنی بڑے سن۔ خدا دی قسم انگریز اج بھی حسین احمد مدنی دے نام تو لرزدا جے، اج بھی انگریز دیوبند دے نام تو لرزدا جے۔ دیوبندیت پیدا کر کے حسین احمد مدنی دے حقیقی فرزند بن کے روحانی
پھوٹی فرزند بن کر ان امریکیاں دے سامنے سدے سکندری بن جاؤ. ہتھ کڑیاں پولیس مقابلے جیلاں کیوبا مسلمانوں دا رستہ نہیں روک سکتی. دسو روک سکتے ہیں کہ نہیں روک؟ اونچی ذرا زور نال. اس واسطے امریکیوں یاد رکھو افغانستان دے اندر طالبان منظم ہو کے دوبارہ میدان دے اندر اتر چکے نے. انشاءاللہ العزیز عراق دے اندر مسلمان جہاد دا پرچم لے کے میدان چ اتر چکے نے. تہاڈی موت قریب آ چکی ہے. انشاءاللہ تہاڈے مقدر دے اندر ضلالت اور رسوائی لکھ دیتی گئی. اور اس وقت امریکی اس گل تے پریشان نے کہ اسی جہاز اگر اڑتا ہے ریڈار لگن جہاز اڑے تو فوراً ریڈار دستن جہاز آ گیا. ایسے ایسے آلات بنا لین کہ جہاز کو فوراً ناکام کر کے گرا دیں کہ تو میزائل آ کے امریکہ وال جائے. ایسے ایسے آلات نے کہ وہ آلات دے ذریعے پتہ چلتا ہے میزائل نو ناکام کر دیں توپاں نو ناکام کر دیں گولیاں نو ناکام کر دیں بمباں نو ناکام کر دیں. لیکن اللہ نے جذبہ جہاد مسلمانوں دے اندر ایسا پیدا کر دیتا خدا دی قسم معصوم بچیاں عراق دے اندر معصوم بچیاں عورت کہ جیڑی جس نو سمجھا جاندہ ہے کہ عورت چھوٹے دل دی ہوندی لیکن وہ عورتاں جنہ دے خامد ان امریکیاں دے ظلم دا نشانہ بن چکے ہیں جنہ دے بھائی ان امریکیاں دے ظلم دا نشانہ بن چکے ہیں. ان عورتوں نے یہ جذبہ جہاد ہے. اس مقام تے آ کے امریکہ دے ریڈار ختم ہو گئے. اس مقام تے آ کے امریکہ دے آلات ختم ہو گئے. اس مقام تے آ کے امریکہ دی تمام سوچاں تمام پلان تمام منصوبے ناکام ہو گئے. اور جہاد جڑا ساڈے پیغمبر نے سانو عطا کیتا سی او جہاد خدا دی قسم اج بھی اونچا اور قیامت تک اونچا رہے گا انشاءاللہ. اور جہاد تا قیامت جاری رہے گا. اے صدام حسین جڑا ہے دے اندر بھی تھوڑا جا دے دل تے زنگ لگ گیا سی. جہادی تنظیماں نو قید کر دیتا لیکن ہن او زنگ اتریا جدوں دا تختہ الٹیا. ہوں خود جہادی تنظیم بنا کے جہاد دا اعلان کر دیتا کہ جہاد کرو مسلمانوں دی بقا جہاد دے اندر. الجہاد ماضٍ الی یوم القیامہ جہاد قیامت تک جاری رہے گا. کوئی دنیا دی طاقت برطانوی شکل دے اندر ہوے امریکی شکل دے اندر ہوے ٹونی بلیر دی شکل دے اندر ہوے بش دی شکل دے اندر ہوے یا اس کے اتحادیاں دی شکل دے اندر ہوے خدا دی قسم جہاد نو ختم نہیں کر سکتے. تا قیامت جہاد جاری رہے. سب کہو انشاءاللہ. اس وقت برطانیہ دے اندر 11 ستمبر تو بعد مسلمانوں نے جڑے اتھے دے معصوم بچے انہوں نے مدرسے پڑھنا شروع کر دیتا. مسجدوں دے اندر جا کے 5 وقت دی نماز پڑھنی شروع کر دیتی. جمعے دی نماز پڑھنی شروع کر دیتی. جیڑے مسلمان پینٹ کوٹ پتلون پاندے سن انہوں نے اتار کے عربی جبے پانا شروع کر دیتے. سب کو سبحان اللہ. پھر عربی جبیاں تو بعد جیڑی پگڑی طالبان بنتے سن کالے رنگ دی سونی جی سفید رنگ دی او پگڑی بننی مسلمانوں نے شروع کر دی. پگڑی جس تو ڈر دن جبے تو ڈر دن داڑھی تو ڈر دن خوف زدہ نے. اللہ نے ہر مسلمان نو تھے کلے کلے مسلمان نو اسامہ بن لادن بنا دیتا طالبان بنا دیتا کہ مسجداں پہلے اسی جاندے سا برطانیہ دے اندر گلاسگو دے اندر ایک بہت بڑی مسجد ہے جامعہ مسجد اتنے بیان کرتے سا لیکن ہوں گلاسگو دے اندر ہی ہر محلے دے اندر مسجد بن گئی. جس طرح اتنے گھنٹہ کارے دے نال جامعہ مسجد ہے ایک ہی مسجد سے. لیکن ہوں جس طرح غلام آباد دے اندر مسجد اے بلاک چ مسجد بی بلاک مسجد سیچ ڈیچ امبالوی محلے چ مسجد سجے کھبے سامنے پیچھے مسجداں دا جال ہر شہر دے اندر
ہر گلی دے اندر اس وقت جال پھیل چکیا جے اور نمازاں دے اوقات تے اس طرح لگتا ہے کہ اے ملک ہی اسلامی ملک بن چکے ہیں۔ ایسی تبدیلی 11 ستمبر دے واقعے تو بعد یورپ دے اندر آ چکی ہے۔ اور دوست دستے نے اتھے کہ مساجد روزانہ کوئی دن ایسا نہیں جس دن یورپ چ مسجد تعمیر نہ ہوتی ہو، کوئی دن خالی نہیں جس دن کسی مسجد کا سنگے بنیاد یورپ چ نہ رکھا جائے، بلکہ ہر روز ہر دن ہر صبح کسی نہ کسی شہر دے اندر ایک مسجد تعمیر ہو رہی ہے، جہدے تو گورا پریشان ہے اور انگریز پریشان ہے اور اس دی حکومت پریشان ہے اور وہ سروے کرتے پھردے کہ کی ہو گیا مسلمانوں، اور اوتھے دے جڑے انگریز نے انہوں نے بھی اسلامی کتاباں لے کے پڑھنا شروع کر دیتا۔ قرآن انگلش ترجمے والا یورپ سے ختم ہو چکیا جے، اتنا انگریز لے کے خرید کے قرآن دا مطالعہ کر دیتے۔ انگلش ترجمے دا قرآن کم پڑ گیا یورپ دے اندر، فرانسی زبان دے اندر ترجمہ کم پڑ گیا، جرمنی اور دیگر زبانوں دے اندر اس وقت ترجمہ قرآن کم پڑ گیا، اتنے وہ لوگ قرآن دا مطالعہ کرتے پے نے۔ ہر انگریز بچہ ہر انگریز بچی قرآن اٹھا کے اس دا مطالعہ کرتی پئی ہے۔ ویکھیے کہ اس کتاب دے اندر کی رکھیا ہے کہ اس کتاب نے پوری دنیا دے اندر ایسا جادو جگایا کہ آج گلی گلی دے اندر سانو داڑھی نظر آندی پئی ہے یا سنت رسول پگڑی نظر آندی پئی ہے۔ پریشان ہو گیا، خوف زدہ ہو گیا۔ تقریباً 7,500 مساجد جیڑی کہ آج تو 2-4-5 سال پہلے 500-600 مسجد ہوندی سی، ہن 7,500 مساجد تبدیل ہو چکی ہے۔ اتنی مساجد یورپ چ بن چکی ہے کہ صرف لندن شہر جس دے اندر 100 دے قریب مساجد ہوندیاں سن پہلے 5-7 سال پہلے، لیکن آج اسی لندن شہر دے اندر چلے جاؤ، خدا دی قسم 600 مسجداں اس وقت اہل سنت والجماعت دیا موجود ہیں۔ 600 مساجد پورا UK دے اندر ہر شہر سے چلے جاؤ، برمنگم چلے جاؤ، 18 مسجد علماء دیوبندیاں موجود ہیں برمنگم شہر دے اندر۔ پھر بریڈ فورڈ دے اندر چلے جاؤ، 25 مسجداں بریڈ فورڈ دے اندر مسلمانوں دیا موجود ہیں۔ اور جدو قادیانیاں نے ویکھیا کہ یہ لوگ مسجداں بنا رہے ہیں یورپ دے اندر، قادیانی پریشان ہو گئے۔ قادیانیاں نے اوتھے دی حکومت، چونکہ برطانوی حکومت دے خود کاشتہ پودے قادیانی، انہوں نے رابطہ کیتا کہ مسلمانوں دی مقبولیت ختم کرن لئی لندن شہر دے اندر سانو بھی مسجد بنان دی اجازت دیو۔ قادیانیاں نے اتھے دی حکومت رو آکھیا، حکومت نے فوراً اجازت دے دیتی، جبکہ مسلمانوں دیا کئی مسجداں دیا درخواستاں حکومت برطانیہ کول پیاں، اجازت نہیں دے رہے کہ اتنے نہ نماز ہوے نہ جمعہ ہوے، نہ بچے پڑھاؤ دی اجازت، اتنے تک پابندیاں لگائی ہوئی، زیر التوا درخواستاں پہ ہوئی، لیکن قادیانیہ نے درخواست دیتی پچھلے 15 دن پہلے، فوراً انہوں نے اجازت دے دیتی، اور بہت بڑا مرکز اس وقت لندن دے اندر قادیانی بنا رہے ہیں۔ حضرت مولانا منظور احمد چریوٹی سفیر ختم نبوت پچھلے مہینے برطانیہ چ گئے، علماء نال مشورہ کیتا، مشورے دے نال مولانا منظور احمد چریوٹی دی قیادت دے اندر لندن شہر دے اندر انہاں دے مرکز دے قریب انٹرنیشنل ختم نبوت موومنٹ دا مرکز ہے، اس مرکز دے اندر صبح تو لے کے شام تک اسی بیٹھے رہے، اور جنگ اخبار لندن دے اندر اشتہار دیتا، قادیانیوں تہاڈا جڑا نواں سربراہ بن چکیا، جڑا مرزا طاہر تو بعد مرزا مسرور احمد، اگر وہ سچا ہے، اگر وہ اپنے آپ کو مسلمان ثابت کرنا چاہتا اور اپنے آپ کو سچا ثابت کرنا چاہتا، مولانا منظور احمد چریوٹی علماء برطانیہ نو نال لے کے صبح تو لے کے شام تک لندن دے فارس گیٹ اس مقام تے بیٹھے ہوئے نے۔ اگر تسی سچے ہو اس مقام تے آؤ،
تواڈے نال مبالغہ کیتا جائے گا، تواڈے نال مناظرہ کیتا جائے گا۔ مرزا مسرور نو خط لکھیا، فیکس کیتی، ای میل کیتا، پیغام دیتے، اخبار تے اشتہار دیتا، لیکن مبارک ہوئے مسلمانوں، ختم نبوت دا پرچم منظور چنیوٹی اور ضیاء القاسمی دے جانشین نے لندن دے اندر خدا دی قسم بلند کر دیتا۔ کم اکتوبر نو صبح تو لے کے شام تک بیٹھے رہے، لیکن قادیانی نہیں پہنچے، اور الحمدللہ علماء اہل حق نو مسلمانوں نو اللہ نے فتح عظیم عطا کی، اور اس وقت جڑے لوگ بیٹھے سن انہوں نے دسیا کہ آج تو 3 سال پہلے حضرت مولانا محمد ضیاء القاسمی رحمت اللہ علیہ، مولانا منظور احمد چنیوٹی دامت برکاتہ العالیہ، مولانا عبدالحفیظ مکی اور حضرت مولانا علامہ خالد محمود اور برطانیہ دے علماء ہائیڈ پارک لندن صبح تو لے کے شام تک بیٹھے رہے، مرزا طاہر دا انتظار کرتے رہے، اور اس نو چیلنج کیتا۔ اس وقت بھی مرزا طاہر نس گیا سی، اس نو شکست ہوئی سی، اج بھی انشاءاللہ مسلمانوں نو فتح ہوئے گی، قادیانیاں نو شکست ہوئے گی، اور الحمدللہ انہوں نے شکست ہوئی۔ مسجد اتھے دی حکومت نے اجازت دیتی بناؤ، بڑی تیزی نال مسجداں بنا رہے ہیں، لیکن یہ مسجداں منافقاں دیا مسجداں نے، یہ مسجداں کافراں دیا مسجداں نے، یہ ایسی مساجد نے جہدے بارے چ میرے پیغمبر نے فرمایا کہ مسجد زرار ہے، جاؤ جا کے اس نو مسمار کر دیو، جیڑا صحابی اس نو مسمار کرے گا محمد کریم کل قیامت والے دن وہی شفاعت کرے گا۔ صحابہ نے مسمار کر دیتا اس مسجد کو۔ اس واسطے پاکستانی حکومت قادیانیاں دی بڑھتی ہوئی تبلیغ اور مساجد اس نو فوراً روکے۔ ختم نبوت دے دیوانے اور پروانے اج بھی موجود نے، قطن قادیانیاں دیاں سرگرمیاں نہ اندرون ملک برداشت کریں گے نہ بیرون ملک برداشت کریں گے انشاءاللہ۔ اتنے تک تے مختصر، چونکہ جمعے دا وقت قلیل ہوندا ہے، ہن اپنی تقریر دا دوسرا حصہ میں تھوڑے سامنے عرض کردا۔ 6 اکتوبر 3 بجے دوپہر برطانوی وقت پاکستان تو فیصل آباد تو میرے گھر تو میرے موبائل تے فون گیا کہ جبل استقامت وکیل ناموس صحابہ، جرنیل ناموس صحابہ حضرت مولانا محمد اعظم طارق انہوں نے شہید کر دیتا گیا۔ اس وقت دماغ سن ہو گیا، اعضاء جواب دے گئے، اور کچھ سمجھ نہ آئے کہ اس وقت کی کیتا جائے، کی ہو گیا۔ اتنا قیمتی انسان، اتنا مرد کلندر انسان، جرأت مند انسان، بہادر انسان، دلیر انسان، اہل سنت دا سرمایہ انسان ساڈے کول ایکو ہی رہ گیا سی، انہوں بھی ساڈے کولوں کھو لیا، اور بدبختاں نے اودے تے حملہ کر کے اس انداز نال اس نو شہید کیتا کہ اس دے دماغ دے اندر 40 گولیاں، سینے دے اوتے 40 گولیاں برسائیاں گئیاں۔ جس طرح حضرت عثمان نو شہید کر کے پھر بھی ظالم حضرت عثمان دی لاش تے مظالم کرتے رہے، اعظم طارق دی جان قدس انصری تو پرواز کر گئی، لیکن ظالم پھر بھی اس تے سینے تے گولیاں برساتے رہے، اور حکومت پاکستان بے بس حکومت، جمالی حکومت کہ جس حکومت نو ووٹ مولانا محمد اعظم طارق نے دیتا، کون جمالی جس دی کرسی نو سہارا مولانا محمد اعظم طارق نے دیتا، کون جمالی جس نو وزیر اعظم بنایا مولانا محمد اعظم طارق نے، کون جمالی جس دا دفاع کیتا حضرت مولانا محمد اعظم طارق نے۔ حکومت دے اتحادی سن، لیکن ووٹ دین دا صلہ انہاں حکمراناں نے اے دتا کہ اس مظلوم نو اسلام آباد دے اندر دن دہاڑے شہید کر دیتا گیا، اور ہن تک قاتل گرفتار نہیں۔ کتنی بڑی بدبختی ہے، کتنی بڑی غنڈہ گردی ہے، بربریت ہے، اور حکومت تس تو مس نہیں ہو رہی۔ شیعہ داگر
کوئی ایک مر جائے، مثلا سانیہ مومن پورا ہویا، سانیہ کوئٹہ ہویا، سانیہ کراچی ہویا، صدر مملکت خود پہنچدا، وزیر اعظم خود پہنچدا، گورنر خود پہنچدا، وزیر اعلی خود پہنچدا، لیکن ساڈا اہل سنت والجماعت دا سرمایہ اٹھ گیا، نہ صدر تعزیت کرن آیا، نہ وزیر اعظم تعزیت کرن آیا۔ اندازہ کرو اتنی بے وفائی، ووٹ بھی لئی پھر بھی بے وفائی، حمایت بھی کیتی پھر بھی بے وفائی، ساتھ بھی دیتا پھر بھی بے وفائی، اتحادی بھی بڑے پھر بھی بے وفائی۔ اس کا مطلب ہے جے کہ حکومت غیر لوگاں دی اعلی کار بن چکی ہے، حکومت چاہتی ہے کہ علماء کرام ایک ایک کر کے اس دنیا چ رخصت ہو جان، مولویاں تو جان چھٹ جائے، مولویاں تو ساڈا رستہ صاف ہو جائے، اور اے ملک جنوں کہ کمیونزم بنانا چاہتے ہیں، کمیونسٹ لے آنا چاہتے ہیں، لا دینیت لے آنا چاہتے ہیں، اور امریکی سوچ لے آنا چاہتے ہیں، مغربی سوچ لے آنا چاہتے ہیں۔ جڑے مولوی اس رستے دے اندر رکاوٹ نے، انہاں مولویاں نو ختم کرنا چاہتے ہیں، رستے چو ہٹانا چاہتے ہیں۔ مسلمانوں ایک بہت بڑی سازش ہے، گہری سازش ہے، حکمرانوں اس سازش نو تانوں بے نقاب کرنا ہوئے گا۔ اے شہید دا خون ہے، خدا دی قسم شہید دا خون زمین تے گردا اللہ قبول کر لیندا۔ اے اعظم طارق دا خون ہے، صدیق اکبر واسطے زمین تے گریا، امی عائشہ واسطے زمین تے گریا، فاروق اعظم واسطے زمین تے گریا، حضرت معاویہ دی صداقت واسطے زمین تے گریا۔ خدا دی قسم اے خون رائے گا نہیں جائے گا، اے خون انقلاب لائے گا انشاءاللہ۔ برطانیہ دے علماء نو جمع کیتا، میٹنگ کیتی، الحمدللہ اج بھی اکثریت دے نال اوتھے شاگرد حضرت مولانا ضیاء القاسمی رحمت اللہ علیہ دے موجود رہے، کہ جنہاں نے بڑی جرأت اور ہمت دا مظاہرہ کردے ہویا کہ حکومت ایک جماعت تے بین لگیا، اس بین شدہ پارٹی دے لیڈر واسطے اسی احتجاج کریے، ساڈیاں نیشنلٹیاں کینسل کر کے سانو پاکستان بھیج دیں گے۔ علماء دے خدشات موجود سن، لیکن ضیاء القاسمی دے شاگرد اٹھ کے کھڑے ہو گئے کہ اگر نیشنلٹیاں کینسل ہوندیاں تے ہو جان، صحابہ دی عظمت واسطے برطانیہ دی گلی گلی سانو نکلنا پائے گا، عظمت صحابہ دا پرچم بلند کرنا پائے گا۔ سکاٹ لینڈ دا ایک شہر ہے، برطانیہ دا دوسرا صوبہ ہے، اوتھے دی بہت بڑی جامع مسجد ہے، ساڈی اس مسجد تو بھی ماشاءاللہ بڑی ہے۔ اس مسجد دے اندر مولانا محمد اعظم طارق رحمت اللہ علیہ واسطے انہاں دی یاد علماء برطانیہ نو جمع کیتا گیا۔ گلاسگو دے اندر اکثر پاکستانی اور پنجابی نے جنہاں نے اکثریت دے نال اپنے کاروبار بند کر کے، دفتر بند کر کے، تجارت بند کر کے اس کانفرنس کے اندر شرکت کر کے مولانا محمد اعظم طارق نو خراج تحسین پیش کیتا، جبکہ اتنے کوئی مسلمان یعنی بیٹا باپ نو جواب دے دینا کہ میں بزی ہوں، میں نہیں جا سکتا، باپ بیٹے نو کہہ دینا کہ بیٹا میں بزی ہوں، اپنا کام خود کر لو۔ ایسے ملک دے اندر سینکڑوں دی تعداد دے اندر الحمدللہ نموز صحابہ واسطے لوگوں نو جمع کر کے حضرت مولانا محمد اعظم طارق دی شخصیت نو خراج تحسین بھی پیش کیتا گیا اور انہاں دی شہادت نو سلام بھی پیش کیتا، اور اس تو بعد پھر تجویز علماء نے مشورے دے نال کیتا کہ علماء ایک گڈی دے اندر سفر نہ کرن، بلکہ ایک بڑی وین لے کے سب اودے وچ بیٹھ جان اور لندن سفر کرن، اور لندن دے اندر جڑی پاکستان دی سفیر ہے ملیہ لودھی عورت ہے بھی امریکی نواز جائیے، ککڑی جائیے، بال بھی جویں ہے مرغیاں دے نہیں پر کٹے ہوندے، ایویں بال کٹے ہے، کن بھی نظر آندے پراں جویں کٹے ہوندے۔ او سفیر نو ملے جا کے، پاکستان دی سفیر ہے اسلامی ملک دی، اور لوگ اتنے کہندے جڑے اسلامی کرانے کہ جدو پاکستان دی سفیر پہلی دفعہ برطانیہ چائی تو ٹی وی تے چل رہا کہ پاکستان دی سفیر آئی اور اتنے دی
جڑا بڑا ہے ٹونی بلیر ہاتھ ملا کے انہوں مل رہی تے لوگاں دے جڑے بچے مسلمانوں دے انہوں نے سوال کیا کہ ابو جان یہ پاکستان آپ تو کہتے ہیں اسلامی ملک ہے، یہ اسلامی ملک کی سفیر ٹونی بلیر سے مل رہی ہاتھ ملا کے؟ بچے سوال کر دیں مسلمانوں دے معصوم بچے کہ اسلامی ملک کی سفیر اس انداز نال اتنے زندگی گزار رہی. خیر میرا موضوع نہیں، لہذا علماء کرام نے ملیہ لودھی نو مل کے تحریرن مولانا محمد اعظم تارک دی شہادت تے اپنے احتجاج ریکارڈ کرایا کہ برطانیہ دے علماء پریشان نے، عوام پریشان ہے، عالم اسلام پریشان ہے، پاکستان دے حکمران فوراً مولانا محمد اعظم تارک تے انہاں دے ساتھیاں دے قاتلاں نو گرفتار کرو. مذاکرات کیتے، میٹنگ کیتی، یادداشت پیش کیتی. سفیر پاکستان ملیہ لودھی نے یقین دہانی کروائی کہ میں فوراً تہاڈا پیغام صدر مملکت تک بھی پہنچا دیا، وزارت خارجہ اور داخلہ نو بھی پہنچا دیا، تہاڈا احتجاج بھی انشاءاللہ ہونی حکومت تک پہنچ جائے گا. دو کم تیسرے نمبر تے برمنگھم شہر دے اندر مسجد طیبہ دے اندر واشوٹ ہیت روڈ تے بہت بڑی مولانا محمد اعظم تارک دی یاد دے اندر کانفرنس کیتی، جہدے اندر اس صوبے دے جڑے لوگ سن انہوں نے آ کے شرکت کی. تیسرے نمبر تے سکاٹ لینڈ ایڈمبرا دے اندر حافظ عبد الحمید ملت اسلامیہ دے اتھے دے صدر نے انہوں نے کانفرنس رکھی. اس کانفرنس دے اندر بھی سب علماء نے میرے سمیت جا کے شرکت کی تھی اور مولانا دی شہادت نو خراج تحسین پیش کیتا. یہ تے اتھے دی کاروائی ہے جڑی مختصر میں تواڈے سامنے عرض کیتی. اے تقریباً 12-13 سال چ ابری 1991 10 جنوری نو حضرت مولانا اسحار القاسمی نو شہید کیتا گیا. مولانا اسحار القاسمی دی شہادت تو بعد انہاں دی جگہ تے حضرت مولانا محمد اعظم تارک نو جنگ دے اندر انہاں دا نائب بنایا گیا. الیکشن بھی لڑیا، ایم این اے اور ایم پی اے بھی بنے اور مسجد حق نواب کے خطیب بھی بنے. مولانا نے اس دور تو لے کے ہن تک 1991 تو لے کے 2003 تک اپنی 12-13 سالہ زندگی جیڑی کہ پورے ملک دی عوام دے سامنے سی، ہر دور دے اندر اسمبلی دے اندر پہنچے اور اسمبلی دے اندر ناموس صحابہ بل پیش کیتا اور اسمبلی دا ریکارڈ اج بھی اس چیز دی گواہی پیش کرے گا کہ ناموس صحابہ بل ایم این اے تے 283 اور مختلف 261 اور ان 350 دا ایوان بنیا، لیکن کوئی ایم این اے ناموس صحابہ بل پیش نہیں کرتا سوائے حضرت مولانا اعظم تارک کو. اللہ نے شہادت انہاں نو عطا کی تھی. ایم این اے تے بڑے کوئی روٹ منگدا، کوئی پرمٹ منگدا، کوئی فلور ملنا منگدا، کوئی اپنی عزت تے آبرو دی بقا دی گفتگو کردا، کوئی اپنے الاؤنس دی گفتگو کردا، کوئی اپنے پلاٹ دی گفتگو کردا. لیکن مولانا محمد اعظم تارک نے اسمبلی دے اندر جدوں بھی گفتگو کیتی یا صدیق اکبر دی عظمت دی گفتگو کیتی یا امی عائشہ دی عزت عافیت اور آبرو دی گفتگو کیتی یا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دے دفاع دی گفتگو کیتی، علی دی دلیری دی گفتگو کیتی، عثمان دی سخاوت دی گفتگو کیتی، فاروق اعظم دی عدالت دی گفتگو کیتی، صدیق اکبر دی صداقت دے پرچم نو سپیکر دی کرسی تے بیٹھ کے بھی خدا دی قسم اعظم تارک نے عظمت صحابہ دا پرچم بلند کیتا. یہ دن بھی ایک دن آیا سی کہ سپیکر نو انہوں نے آخیا کہ ناموس صحابہ بل پاس کرو. سپیکر نے تلی کھڑکا دیتی کہ چھٹی اور اجلاس ختم ہو گیا. مولانا محمد اعظم تارک دوڑ دے ہوئے سپیکر دی کرسی تے جا کے بیٹھ گئے کہ اگر تم انصاف نہیں کرتے اعظم تارک سپیکر کی کرسی پہ بیٹھ کے عظمت صحابہ کا بل پاس کرتا ہے تاکہ کل قیامت کے دن صحابہ کے ہاں میں سرخرو ہو جاؤں. جنگ ایک ایسا ضلع ہے کہ جس ضلع کے اندر مولانا حق نواز جنگوی شہید تو پہلے باب عمر سے کئی نوجوان شہادتاں پیش کر چکے سن اور مولانا شیری رحمت اللہ علیہ انہوں تو لے کے
مولانا حق نواز جنگوی شہید تک، پھر مولانا حق نواز جنگوی شہید کو لے کے اج حضرت مولانا اعظم طارق شہید تک، خدا دی قسم جنگ دے اندر شہادت دی داستان موجود، شہید رہے اور شہادت عظیم کہ دن دہاڑے 5 علماء حضرت مولانا صادق شہید رحمت اللہ علیہ 5 علماء نو دن دہاڑے گڈی دے اندر شہید کر دیتا گیا دن دے وقت۔ پھر میاں والی جیل دے اندر حق نواز پھانسی دے تختے تے چڑھدیا ہویا بھی عظمت صحابہ بس پرچم بلند کر گیا، نعرہ لگا گیا کہ جیڑا نعرہ حق نواز جنگوی شہید نے صحابہ دی عظمت دا عطا کیتا سی، اج حق نواز دنیا چ رخصت ہو رہا جے، میں بھی صحابہ زندہ باد کا نعرہ لگا دا، میں بھی پھانسی دے تختے نو چومدا پیا۔ حق نواز بھی پھانسی دے تختے تے چڑھ گیا، قربانی دی داستان جنگ دے اندر بھری ہوئی ہے۔ دوستو دل خون دے آنسو روکدا اور بہت بڑا نقصان ہے، 1 مہینہ گزر چکیا لیکن حکومت دست و مس نہیں ہو رہی، اور وزیر داخلہ فیصل صالح حیات جس دا تعلق جنگ ضلع دے نال ہے، او دے اندر بھی کوئی تبدیلی نہیں، حکومت دے اندر بھی کوئی تبدیلی نہیں، اور اسلام آباد دی پولیس ماز طفل تسلیاں دندیا ہویا 25 لاکھ دا انعام مقرر کیتا کہ جیڑا بندہ اعظم طارق دے قاتلاں نو گرفتار کرائے گا 25 لاکھ انعام دیتا جائے گا۔ برمنگم دے اندر خدا دی قسم ایک مولوی اٹھیا انہیں کہ آپ پاکستان دے حکمرانو تسی 25 لاکھ دی گل کردے ہو، برطانیہ دے علماء 50 لاکھ انعام دین گے جڑا اعظم طارق دے قاتل گرفتار کرائے گا، یعنی یہ 25 لاکھ کہندے اور انہوں کا کوئی مر جائے تے وزیر اعلیٰ گورنر سب پہنچ دین جا کے 2-2 لاکھ روپیہ لواحقین نو دن دن، زخمیاں نو لاکھ لاکھ روپیہ دن دن، سائنہ کوئٹہ دے اندر، کراچی دے اندر، پاکستان دے اندر۔ لیکن جدو علماء دیوبند دا کوئی ہیرا مساجد دے اندر شہید ہو جان، قادری مسجد سنت پورے دے اندر نوجوان شہید ہوئے، حافظ اکرم شہید ہویا، اور 6 سال دا 7 سال دا معصوم بچہ شہید ہویا، جیدی ماں اج بھی دروازے تے آ کے کھڑی ہو جاتی ہے جدو 11 بجے بچیاں نو چھٹی ہوتی ہے، وہ کہندی ہے کہ میرا پتر ہلے تک کر نہیں آیا، وہ دی ماں پاگل ہو چکی ہے خدا دی قسم۔ او انہاں یتیماں نو تسی لوارث سمجھ دیو، انہاں بے وگان نو تسی لوارث سمجھ دیو، دیوبند نو تسی لوارث سمجھ دیو، خدا دی قسم دنیا چ اگر اسی لوارث ہاں کل قیامت والے دن ساڈا وارث صدیق اکبر۔ محمد اعظم طارق شہید ایسی شخصیت نے کہ 114 نشان ایک دن وہ خود میرے والد محترم مولانا ضیاء القاسمی رحمت اللہ علیہ انہوں نے دکھا رہے کہ 114 نشان اس شخص کے جسم سے 114، اور چونگ سینٹر لاہور جیڑا کہ عقوبت خانہ ہے، اس عقوبت خانے دے اندر 3 دن میں بذات خود حضرت مولانا اعظم طارق دے نال اس عقوبت خانے دے اندر رہا۔ مولانا زخمی سن، جسم تے زخم، پیراں تے سوزش اور زخماں چوں خون نکلدا پیا سی، لیکن اس وقت دے ظالم حکمرانہ نے مولانا محمد اعظم طارق تے ظلم کیتا، تشدد کیتا، اکھاں تے پٹیاں بنیاں اور ہتھاں تے ہتھ کڑیاں لگائیاں، پیراں نو بیڑیاں لگائیاں، صبح تو لے کے شام تک کھڑے رہندے سن۔ اعظم طارق دے جسم دے جڑے او دے نشانات سن، زخم سن، انہاں چوں خون بہنا شروع ہو جاندا، خون بہندا سی۔ میں پچھلے دنوں لندن سی، یہ جڑا وزیر اعلیٰ پنجاب میاں شہباز شریف یہ لندن آیا، ختم نبوت سینٹر جڑا ساڈا ہے او دے مولانا سعید عنایت اللہ ساڈے مرکزی رہنما نے، او شہباز شریف نو سعودی عرب یہ گھر روزانہ پڑھان جاندے سن، قرآن پاک ترجمہ بھی پڑھایا، قرآن دے الفاظ بھی صحیح کرائے، پھر انہیں کہا مینوں عربی سکھاؤ۔ حضرت مولانا سعید عنایت اللہ مکۃ المکرمہ والے وہ انہوں عربی سکھان لیے دے گھر جاندے سن۔ مولانا آئے،
برطانیہ مولانا سید عنایت اللہ انہوں نے انہوں دعوت دیتی شہباز شریف کو کہ تسی ساڈے مرکز چاؤ. شہباز شریف آیا, میری ملاقات ہوئی, پھر میں دعوت دیتی, انہیں اپنے گھر دی. میں بھی ایک دن گیا, میں انہوں سوال کیتا, میں کہ میاں صاحب سیاست دے اندر تمام معاملات اونچ نیچ دے اندر معافیاں ہو سکتی ہیں, لیکن حافظ قرآن بچے 99 دے اندر اپنے آخری دور دے اندر جیلوں چو کٹ کے پولیس مقابلے دے اندر جڑے شہید کیتے سن, خدا دی قسم انہاں دی معافی تانوں نہیں مل سکتی. اے میں اودے منہ تے جملے آکھے, کوئی بندہ منہ تے جملے نہیں کہہ سکتا. اودی پیشانی تے ایک دم پسینہ آ گیا کہ کی کہہ رہا. نہ کہ اودی معافی تینوں نہ میں دے سکدا, نہ کوئی مولوی دے سکدا, نہ کوئی جماعت دے سکتی. کہنے لگا خدا کی قسم مولانا مجھے تو پتہ ہی نہیں یہ کیا ہوتا تھا. میرے آخری دور میں جو کچھ ہوا مجھے تو پتہ ہی نہیں. 3-4 ماہ میں جو کچھ ہوتا تھا میرے تو وہم و گمان بھی نہیں ہوتا. میں خود اخباروں میں پڑھتا تھا یہ ہو رہا ہے وہ ہو رہا ہے, بالکل بری ذمہ ہو گیا. میں آخیا میاں شہباز شریف حضرت فاروق اعظم نے فرمایا کہ او لوگوں عمر دے دور حکومت دے اندر اگر فرات دے کنارے تے کوئی کتا بھی بھوکا مر گیا, پیاسا بھی مر گیا, کل قیامت والے دن عمر اللہ دے دربار چ جواب دے ہوئے گا. او میاں برادران یاد رکھ, پنجاب دے اندر تیری حکومت سی, برکت دے اندر وڈے میاں دی حکومت سی, اور میٹگاں دے اندر ڈرائنگ روماں دے اندر حکومت وڈا بابا میاں شریف کردا سی. تسی تینوں جنہاں نے عظمت صحابہ واسطے قربانیاں دتیاں, ہاتھ کڑیاں لگائیاں, جیلاں دے اندر سٹیا, چونگ سینٹر دے اندر عقوبت خانیاں دے اندر سٹیا, اور حافظ قرآن بچیاں نو شہید کر دیتا. خدا دی قسم دی معافی نہ میں دے سکدا, نہ سید عنایت اللہ دے سکدا, نہ تینوں کوئی بریلوی جمعیت مشائخ دے سکدے, نہ کوئی دیوبندی جماعت تینوں معافی دے سکدے. اے یتیم, اے مسکین و بیوگان جنہاں دے گھراں دا سہاگ تو اجاڑیا جے, خدا دی قسم انہاں کول جا کے تینوں معافی منگنی پے گی. تینوں کعبے دا غلاف پکڑنا پے گا, گڑ گڑا کے اللہ دے دربار دے اندر توبہ تے استغفار کرنی ہوئے گی. اے یتیمہ تے مسکینہ دی ڈائریکٹ اللہ دے دربار دے اندر سنوائی ہے, اور اے تواڈے کولوں انتقام انہاں نے نہیں لینا, بلکہ کل قیامت والے دن تیرے کولوں صدیق اکبر پوچھن گے کہ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ, اور دستے صحیح انہاں حافظ قرآن بچیاں دا کی قصور ہے جنہاں نو کوٹ لکھ پت جیل دے اندروں کڈ کے رات دے اندھیرے دے اندر ملتان روڈ تے لیا کے شہید کر دیتا. دستے صحیح انہاں معصوم بچیاں دا کی قصور ہے جنہاں نو ریاض بصرے دے شعبے دے اندر سرگودے دے اندر شہید کر دیتا. دستے صحیح انہاں بچیاں دا کی قصور ہے جنہاں نو پنڈی دے اندر شہید کر دیتا. دستے صحیح نہ بچیاں دا کی قصور ہے جنہاں نو کراچی دے اندر شہید کر دیتا. اس دن میں نہیں پوچھاں گا بلکہ اللہ پوچھے گا بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. جواب دے, چپ پھر میاں شہباز بالکل بری ہو گیا کہ مینوں پتہ ہی جو کچھ ہویا اے ساڈے فرشتیاں نو بھی نہیں پتہ. خیر اے او دے ذمے میں منہ تے کہہ کے آیا کہ دی معافی تینوں نہیں مل سکتی. او شہیداں دا خون رائے گا نہیں جائے گا, اور شہیداں دا خون رنگ لائے گا, رنگ ایسا لائے گا تھوڑا بھی تختہ رب نے الٹ دیتا. اور اج آدم طارق دے قاتلاں نو جڑے بغلاں چ لے کے پھردے اللہ انہاں دے اوتے بھی اپنا عذاب نازل کرے گا انشاءاللہ العزیز. کیوں کہ قرآن کے اندر قرآن دی آیت میں لب کے لے آیا تاکہ سناواں انہاں بدبختاں نو جنہاں نے مولانا نو شہید کیتا. اللہ اکبر. وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا, سبحان اللہ. خدا اللہ فرماندے اگر کوئی مسلمان کسے نو
جان بوجھ کے قتل کر دے فجزاؤہ جہنم، لوگوں میں انہوں جہنم دے اندر سٹاں گا. یا اللہ ایک دہاڑا جہنم چ رہے گا، ایک مہینہ جہنم چ رہے گا، ایک سال جہنم چ رہے گا. اللہ فرما دے نا بلکہ خالدن. اللہ اکبر. یا اللہ ذرا دس دے انہوں کتنا سو جہنم دے اندر رہے گا. اللہ فرما دے خالدن فیہا، ہمیشہ ہمیشہ واسطے میں انہوں جہنم دے اندر سٹ دیاں گا. یا اللہ جہنم چ سٹن تو بعد تیرا انتقام ختم ہو جائے گا. اللہ فرما دے نہیں میرا انتقام ختم نہیں ہوئے گا بلکہ وغضب اللہ، میرا غضب وہ دیتے نازل ہونا شروع ہو جائے گا. یا اللہ یہ دو گلاں ہو گئیاں. اللہ فرما دینا فیصلہ بادیاں نو، پاکستان دی حکومت نو اور مجلس عمل نو بھی یہ گل سنا دے کہ صرف اللہ نے جہنم چ نہیں سٹیا بلکہ ہمیشہ ہمیشہ رکھیا. پھر ہمیشہ ہمیشہ رکھن تو بعد اللہ فرما دے خالدن فیہا، میں جہنم ہمیشہ رکھاں گا. پھر وغضب اللہ، میرا غضب نازل ہو جائے گا. یا اللہ یہ تے تین گلاں ہو گئیاں. اللہ فرما دے چوتھی بھی انہاں نوں دس دے والا آنہو، رب دیاں لعنتاں دے تے ہمیشہ پیندیاں رہن گیاں. جیڑا قاتل ہے مولانا اعظم طارق او دے تے رب دیاں لعنتاں، اعظم طارق دے قاتل تے لعنت، اعظم طارق دے قاتلہ تے، اعظم طارق دے قاتل. یہ میں نہیں کیا، یہ اس بچے نے نہیں کیا، میرے بھائی نے، بلکہ اللہ کہہ رہا. کیوں؟ وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَہَنَّمُ، جن کسے مسلمان نو جان بوجھ کے شہید کر دیتا. یا اللہ مسلمان کون ہے؟ اللہ فرما دے او مسلمان جن کلمہ پڑھیا سبحان اللہ، او مسلمان جنہاں نے کلمہ پڑھیا. یا اللہ کلمہ پہلے کنے پڑھیا؟ اللہ فرما دے ابو بکر صدیق نے پہلے کلمہ پڑھن والا. یا اللہ ایسے ہی ابو بکر صدیق نو لوگاں نے لعنتاں کیتیاں، تبرہ کیتا، گالیاں کڈیاں. ایک طبقہ اس دنیا تے ایسا پیدا ہو گیا جنہاں نے صحابہ دا دفاع کیتا. اللہ فرما دے او مسلمان پکا، او مومن پکا جنہاں نے صحابہ دا دفاع کیتا. اللہ فرماندے مومنا کسے مومن نو جان بوجھ کے قتل کیتا. فیصلہ بادیا اعظم طارق حافظ قرآن سے سبحان اللہ کو، اعظم طارق عالم دین سے سبحان اللہ. اعظم طارق او دا والد، او دے رشتہ دار، او دے بھائی، او دیاں بیٹیاں، او دے بیٹے حافظ قرآن سبحان اللہ. ہے نہیں پکا مومن، خدا دی قسم پکا مومن، خود بھی حافظ، بچیاں بھی حافظ، بچے بھی حافظ، بھائی بھی حافظ، رشتہ دار بھی حافظ، یعنی حافظ قرآن بھی، عالم بھی مجاہد بھی، مجاہد بھی ایسا مجاہد کہ جدی 13 سالہ زندگی تیرے تے میرے سامنے موجود ہے. خدا دی قسم 13 سالہ زندگی دے اندر 7-8 سال تے جیل دے اندر گزار چھڈی. احمد بن حنبل دی سنت ادا کر دیتی، امام ابو حنیفہ دی سنت ادا کر دیتی کہ 13 سالہ زندگی اس دی قیادت اور لیڈری جہدے چوں ادھی زندگی وہ جیل دے اندر گزر. حضرت امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری غفر اللہ مرکزہ، کسی نے پوچھا شاہ جی میں آپ کو ملنا چاہتا ہوں، کہاں ملوں، آپ کا ایڈریس کیا ہے؟ شاہ جی نے فرمایا بھائی کچھ زندگی ریل میں گزری ہے اور کچھ زندگی جیل میں گزری ہے. میں کہاں کا ایڈریس بتلاؤں آپ کو؟ آدھی زندگی ریل میں گزری، آدھی زندگی جیل میں گزری. اے ہے ساڈے اکابر دی سنت. اور بدبختو صدیق اکبر دے دشمنوں، صحابہ دے دشمنوں، امی عائشہ دے دشمنوں، اعظم طارق دے قاتلوں، حق نواز جنگوی شہید دے قاتلوں،
تسی سمجھتے ہو کہ آدم تارک رستے چو ہٹ گیا جے، خدا دی قسم گلی گلی آدم تارک پیدا ہو چکیا جے۔ اتنا خون مسلم نو تسی سستا کر دیتا کہ گاجر اور مولی دی طرح کریا کریا بستی بستی شہر شہر کٹیا جا رہے ہیں مسلمان، لیکن حکمران اپنی ایل ایف او اینی بحران کادا بحران ہے، لوگوں روٹی نہیں ملتی اور یہ ملا اینی بحران نو لے کے پھرتے ایسے ملاواں نو میں کی کراں جڑے آئینی بحران نو لے کے پھرتے خدا دی قسم و صحابہ دا صفائی دنیا چ رخصت ہو گیا۔ آئینی بحران رب نے قبر دے اندر نہیں پوچھنا کہ ایل ایف او دا مسئلہ حل سی یا نہیں سی، خدا دی قسم رب نے اگر قبر دے اندر پوچھنا جے، رب نے پہلے توحید دا پوچھنا، پھر نبی دا پوچھنا، پھر صحابہ دا پوچھنا۔ اگر تینوں نہ صحابہ دا پتہ ہوئے، نہ نبی دا پتہ ہوئے، نہ توحید دا پتہ ہوئے، تے پھر جہنم خالدن فیہا، پھر تو ایتھے رہے گا۔ تیرے اتحاداں نو کی کراں کہ 6 بڑیاں جماعتاں مسلماناں دیاں کٹھیاں ہو گئیاں، تے کیا اے جڑے صحابہ دا پرچم اٹھا کے پھردے سن اے مسلمان نہیں سن؟ شرم آنی چاہیے انہاں بغیرتاں نوں، خدا دی قسم۔ الفاظ سنو انہاں دے کہ 6 بڑی دینی جماعتیں مسلمانوں کی جمع ہو چکی ہے، اور یہ جماعت نہیں مسلمانوں دی جڑے صدیق اکبر دا پرچم بلند کرتے ہیں، اور تہاڈیاں کادیاں قربانیاں چشمہ بیراج سے خود ساختہ نظر بندیاں میرے علم دے اندر موجود ہے، اور مختلف ریسٹ ہاؤساں دے اندر تہاڈیاں نظر بندیاں میری معلومات دے اندر موجود ہے۔ حکمراناں نو خود کہہ کے خود نظر بند ہون والے ہو، تہاڈے تے اللہ دا عذاب آئے گا، اللہ دے عذاب دی پکڑ آئے گی، دنیا دی کوئی طاقت تہاڈے تے عذاب نہیں روک سکتی۔ بطش ربک لشدید، رب نے جڑے قرآن چاہتا بڑیاں بولیاں، یہ کوئی جھوٹ نہیں، قرآن دا ایک ایک لفظ سچا، قرآن سچا، میرا محبوب سچا، او دا دین سچا، او دے یار سچے، او دے یاراں دا دفاع کرن والے سچے۔ خدا دی قسم اج میں عہد کردا، اعظم طارق دا مشن عظمت صحابہ دا مشن سی، اعظم طارق دا مشن حق نواز جنگوی دا مشن سی، اعظم طارق دا مشن ضیاء القاسمی دا مشن سی، اعظم طارق دا مشن فاروقی شہید دا مشن سی۔ اے مشن تا قیامت جاری رہے گا، اے دے رستے دے اندر جڑی رکاوٹ آئے گی خدا دی قسم اور رکاوٹ توڑ دی۔ اللہ اکبر، سبحان اللہ کو ایک حدیث سنائیے تاکہ انہاں ملوانیاں نو پتہ چلے جڑے بڑے بڑے پگڑ پا کے تانوں کہندے کہ اتحاد ہو گیا۔ سبحان اللہ کو ذرا زور دے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا ترجعن بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض۔ سبحان اللہ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کوئی مسلمان بندہ اپنے مسلمان بھائی دا گلا نہیں کٹ سکتا۔ اس تو ثابت ہو گیا کہ اعظم طارق نو مسلمانہ نہیں ماریا بلکہ کافرہ ماریا۔ اعظم طارق نو مسلمانہ نہیں ماریا، مسلمان میرے پیغمبر دی حدیث ہے، حدیث دے مطابق کوئی مسلمان نو شہید نہیں کر سکتا۔ اس واسطے اونا طبقیاں نے شہید کیتا جنہاں نے مولانا حق نواز جنگوی نو شہید کیتا، اعظم طارق نو اس طبقے نے ماریا جنہاں نے فاروقی شہید نو ماریا، اعظم طارق نو اسی طبقے نے ماریا جس طبقے نے اعظم طارق تے 11 حملے کیتے، مارن دی کوشش کیتی، لیکن بچان والا رب موجود سی۔ اللہ نے وہ تو کام لینا سی۔ اصل بم دھماکہ سیشن کورٹ لاہور سے جڑا ہویا اور مولا اعظم طارق نو شہید کرن لئی ہویا سی۔ فاروقی شہید تے بالکل ایک ذرہ بم دا لگیا انہوں دے شہید ہو گئے بیچارے۔ 100 تو اتے زخمی نشان اعظم طارق دے جسم تے، رب نے بچا لیا۔ پھر ایم این اے بنیا، جیل چ بیٹھ کے بنیا، پھر پہنچیا، پھر اس دور دے اندر بھی 2 جگہ تو آواز اٹھی سی، یہ میں تمہیں دسنا چاہتا، جڑے بعض طبقے میرے خلاف بھی
چوکاں چ بیٹھ کے زباناں دراز کرتے ہیں، انہوں نے دسنا چاہتا اس دور دے اندر بھی دو جگہ تو آواز اٹھی سی، یا ایک اسمبلی دے اندر مولانا اعظم طارق نے آواز اٹھائی تھی، شمالی اتحاد دے اندر جڑا شیعہ نے نصاب تبدیل کرن دی کوشش کی تھی، یا پاکستان اسلام آباد دے اندر وزارت تعلیم دے اندر شیعہ نے دینی تعلیم اسلامی نصاب نو چینج کرن دی کوشش کی تھی، او دے تے احتجاج اور آواز حق اگر بلند ہوئی ہے یا گول مسجد ہوئی سی یا اسمبلی اعظم طارق نے کی تھی، ایتھے ہوئی سی، آج بھی ریکارڈ موجود ہے، تو بھی افضل صاحب ہے نا تقریر، نہیں کوئی سمجھنا چاہتا ہے سننا چاہتا ہے سمجھنا سن لے، افضل صاحب کو کیسٹ موجود ہے، اور میرے مضامین مختلف اخبارات کے اندر وزارت داخلہ وزارت تعلیم، اور اس ہفتے بھی مختلف رسالے میری اکھاں چ گزرے جنہاں چ میرے مضمون موجود نے، شیعہ سنی نصاب اور اس سے مضمرات و واقع متفقہ نصاب جڑا ہے اس سے میرے مضمون چھپے، اور میں احتجاج کیتا، اور شیعہ نے شمالی اتحاد دے اندر آکھیا کہ جناب خلفائے راشدین دے نام کٹ دیو، وزارت تعلیم نو آکھیا جلوس کڈے، احتجاج کیتا، شمالی اتحاد شمالی علاقہ جات دے اندر مولانا اعظم طارق نے اس دور دے اندر بھی اسمبلی دے اندر انہاں دا ناطقہ بند کر دتا اور آواز حق بلند کیتی، صحابہ دا دفاع کیتا کہ قتل نصاب تبدیل نہیں ہون دیا گے، اور یہ نصاب ساڈے بزرگاں نے مرتب کیتا، ساڈے اکابرین نے مرتب کیتا، اسی جانا قربان کر دیا گے، لیکن اس نصاب دے اندر تبدیلی نہیں آن دیا گے۔ اس طبقے نے آکھیا کہ جی صحابہ دے نام کٹ دیو تے پھر اکٹھا ہو سکدا، تے جے ابو بکر عمر عثمان دا نام ہے تے پھر اکٹھا نہیں ہو سکدا، جہاں تسی جہنم دے اندر نصاب تبدیل نہیں ہو سکتا۔ اے رب دا فیصلہ، قرآن دا فیصلہ، نبی دا فیصلہ، روضہ رسول دے اندر اج بھی صدیق اکبر پہ آ جائے، خدا دی قسم دی صداقت دی اور بڑی کی دلیل ہو سکتی، تو پانکدا رہ، 14 صدیاں ہو گئی تینوں پانک دے ہویا، صدیق اکبر اور فاروق اعظم اج بھی روضہ رسول محمد مصطفیٰ نال ستے پے، انہاں دی صداقت دی اس تو بڑی دلیل اور کی ہو سکتی۔ لہذا میں حکومت پاکستان نو مطالبہ کردا تھوڑی معرفت اور تھوڑی وساطت دے نال حکمرانو مولانا محمد اعظم طارق شہید دے قاتلاں نو فوراً گرفتار کیتا جائے۔ مطالبہ منظور ہے یا نہیں منظور؟ ہاتھ کھڑے کر کے آپ کو۔ اور مولانا دے نال جڑے 4 انہاں دے جانسار ساتھی شہید ہوئے نے، انہاں دے قاتل فوراً گرفتار کیتے جان، اور اس قتل دے اندر ہمسایہ ملک اور پاکستان دا ایک طبقہ اور تیسرے نمبر تے جنگ دا سیاسی عنصر، تینوں عناصر نو ملا کے تفتیش کرنا شروع کر دو، انشاءاللہ العزیز اعظم طارق دے قاتل منظر عام تے آ جان گے۔ جنگ دے سیاسی عناصر، وڈیرا شاہی اور ہمسایہ ملک اور ایک فرقہ پاکستان دا جنوں ساڈے ملا بغلا چ لے کے پھرتے ہیں، اس طبقے نو شامل تفتیش کرو، اعظم طارق دے قاتل منظر عام تے آ جان گے انشاءاللہ۔ اور اگر تسی مولانا دے قاتلاں نو گرفتار نہ کیتا، 25-25 لاکھ دیاں تفل تسلیاں اخبارات دے اندر دے کے مطمئن کرن دی سانو کوشش کیتی، تے اسی مطمئن نہیں ہوواں گے، بلکہ عید تو بعد اکابرین علماء دیوبند دے نال مشورہ کر کے انشاءاللہ العزیز اعظم طارق دے جڑے قاتل نے اسی اپنی دعاواں دے اندر انہاں لئی بد دعاواں کران گے، ایسیاں بد دعاواں تہجد دے اندر بد دعاواں، نماز پڑھ کے بد دعا، روزے دی افطاری ویلے بد دعا اور سحری ویلے بد دعا، اور جدوں تراویح پڑھدے ہیں اس وقت بد دعا کران گے، 27ویں رات نو بد دعا کران گے، اور ایسی بد دعا کران گے جے دے نال عرش بھی انشاءاللہ ہل جائے گا، قاتل تباہ و برباد ہون گے انشاءاللہ۔ وقت ختم ہو گیا ورنہ ہور چلدا، تقریر تے ہن میری ختم ہوئی، ہن 5-4 منٹ تواڈے کول جامعہ قاسمیہ واسطے عرض کرنی ہے۔ گزارش ہے جے جامعہ قاسمیہ تواڈے سامنے خطیب اہل سنت حضرت مولانا محمد ضیاء القاسمی رحمت اللہ علیہ 1960 انہوں نے اس ادارے دی بنیاد رکھی، 500 طلباء قرآن حدیث فقہ تفسیر پڑھ رہے ہیں،
200 بچہ مسافر ہے جہاں صبح شام کھانا پکتا ہے، 100 بچہ حفظ دا، 100 بچہ درجہ کتب دا، 300 بچہ ناظرے دا، 16 استاد انہوں بچوں کو پڑھا رہے ہیں۔ ہر استاد دی تقریباً 3,000 4,000 3,500 تنخواہ جے، اور رجسٹرڈ ادارہ ہے، ہر سال آڈٹ کرائی دا ہے، کسے گورنمنٹ تو کدی بھی امداد نہیں لئی، اور 24 لاکھ روپیہ سالانہ خرچہ ہے، 2 لاکھ روپیہ مہینے کا خرچہ ہے، 24 لاکھ سالانہ۔ حضرت رحمت اللہ علیہ دی وفات تو بعد دیکھو گول مسجد کھبے ہاتھ حال کتنا خوبصورت بنیا۔ حضرت رحمت اللہ علیہ دی وفات کو 3 سال ہون والے، الحمدللہ مرکز آباد ہے گول جامع مسجد۔ حضرت دی وفات تو بعد جامعہ قاسمیہ دے اندر 4 کمرے سیدنا فاروق اعظم بلاغ نیا تعمیر کرایا۔ پہلے کمرے چونکہ انہوں دے بالے چھتیریاں انہوں نے سینک لگ گئی تھی، ختم ہو چکے تھے، انہوں نے ختم کر کے دوبارہ اثر نو 4 کمریاں دی تعمیر کر کے فاروق اعظم بلاغ بنایا۔ مینار بن گیا، مینار دی تعمیر ہو رہی، پتھر لگ رہا، مسجد قاسمیہ دے اندر چھت پہ کے ڈبل سٹوری ہو گئی۔ اتنا کام الحمدللہ 3 سال ایس تواڈے بھائی نے تواڈے اس بیٹے نے کیتا، اور یہ سب کچھ الحمدللہ تواڈیاں دعاواں اور تواڈے تعاون نال کیتا، سب آکو الحمدللہ۔ ہن گزارش ہے ایک بچے تے جڑا عالم بندا حافظ بندا تقریباً 1500 روپیہ سال دا ایک بچے تے خرچہ ہے، جڑا حافظ بنے عالم بنے۔ 20 بندے اٹھو جڑے ایک بچہ اپنے ذمہ لے لین، 1500 روپے والے جڑا حافظ قرآن پڑھا۔ پھر جمعہ پڑھیے الحمدللہ الذی نور قلوب العارفین بنور الایمان وشرح صدور الصحابۃ الصادقین بالتوحید والایقان وفضل المجاہدین المظاہرین الاسلام علی درجۃ الذین ابلغوا القرآن فی الاقران وصلی اللہ تعالی علی خیر الخلق الذی لا نبی بعدہ محمد وعلی آلہ واصحابہ واتباعہ اجمعین الی یوم الدین۔ اعلموا ان الدنیا دار الفناء والغرور والآخرۃ دار البقاء والسرور فاذکروا فضیلۃ القیامۃ والصراط والنشور۔ الا ان وعد اللہ حق فلا تغرنکم الحیاۃ الدنیا ولا یغرنکم باللہ الغرور۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر، کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون، کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم، یوم ترونها تذهل كل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ ویوم ینادی الملک الجبار لمن الملک اليوم للہ الواحد القہار۔ احسن الکلام کلام العلام، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ورفعنا وإیاکم بالآیات والذکر الحکیم، انہ تعالی جواد کریم ملک بر الرؤوف الرحیم۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن یضلله فلا هادی له، ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، ونشهد ان محمدا عبده ورسوله۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللهم صل علی محمد وعلى آل سیدنا محمد بعدد من صلی وسلم وصلی كذلك على جميع الانبیاء والمرسلین وعلى الملائکۃ المقربین وعلى عباد اللہ الصالحین، خصوصا على سید المتقین والابرار صاحب النبی فی الغار والمدار، افضل الصحابۃ بالتحقیق، خلیفۃ النبی بلا فصل، امامنا ابی بکر الصدیق رضی اللہ تعالی عنہ، وعلى الناطق بالصواب والعادل بالکتاب، امامنا بالحق عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ، وعلى صاحب الحیاء وناشر القرآن الشہید المظلوم حین تلاوت الفرقان، امامنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، وعلى صاحب السیف والقضاء وناشر العلم والہدى اسد اللہ الغالب، امامنا علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ، وعلى السیدین السندین السیدین الشہیدین ابی محمد الحسن و ابی عبداللہ الحسین رضی اللہ تعالی عنہما، وعلى سیدات الطاہرات الاربعۃ بنات النبی الامی اکبر البریہ الزینب والرقیہ
رقیہ و ام کلثوم والفاطمہ وعلی اہل بیت المطہرہ خصوصاً علی خدیجہ و عائشہ و حفصہ رضی اللہ تعالی عنہن وعلی مہ نبی المصطفیٰ صلی اللہ علیہ وسلم سیدنا العباس و سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہما والباقیۃ من العشرۃ المبشرہ الذین اسماءهم سعد و سعید و ابو عبیدہ و طلحہ و زبیر و عبد الرحمن رضی اللہ تعالی عنہم اجمعین وعلی امیر الحق والایقان معاویہ بن ابی سفیان وعلی کل صحابۃ رضوان اللہ تعالی علیہم اجمعین برحمتک یا ارحم الراحمین قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم من بعد غرضا فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم اصحابی كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم تعادلوا عباد الله رحمكم الله ان الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم ولذكر الله تعالى اعلى واولى واتم واهم واكبر. سب حضرات صفے درست فرما لیں. یا ذل جلال والاکرام یا الہ العالمین ساڈی سب دی حاضری نو قبول فرما. یا اللہ جتنا رمضان گزریا سب نے روزے رکھے اپنی بارگاہ قبول فرما. رمضان دی برکت نال ساڈے گناہاں نو معاف فرما. یا اللہ باقی رمضان دے روزے رکھنے دی توفیق عطا فرما. نماز تراویح پڑھنے دی سب نو توفیق عطا فرما. رمضان دا احترام سانو نصیب فرما. رمضان دی برکت نہ یا اللہ سب دی دلی تمنا خواہشات حاجات نو قبول و منظور فرما. اے اللہ جڑے لوگ پریشان نے انہاں دی مشکل کشائی فرما. پریشانیاں دور فرما. اے اللہ جڑے مسلمان بہن بھائی بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. اے اللہ حسین احمد میرا بیٹا بیمار ہے اس نو بھی شفا عطا فرما. اور بھی جتنے مسلمان بہن بھائی بیمار نے یا اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ حضرت والد محترم انہاں دی قبر نو منور فرما. علماء دیوبند دی قبراں نو منور فرما. مولانا اعظم طارق اور انہاں دے ساتھیاں دی قبراں نو منور فرما. یا اللہ انہاں دے درجات نو بلند فرما. یا اللہ جنہاں ظالماں نے مولانا نو شہید کیتا انہاں ظالماں نو تباہ و برباد فرما. یا اللہ انہاں دی راتاں دی نیند ختم کر دے زندگی چ سکون ختم کر دے. اے اللہ انہاں نو تباہ و برباد فرما. اے اللہ مولانا دے قاتلاں نو تباہ و برباد فرما. اور قاتلاں دا جڑا دفاع کر دین یا اللہ انہاں نو بھی تباہ و برباد فرما. یا اللہ حکمراناں نو ہدایت